أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آواز کم کرو تو اللہ تبارک و تعالی بڑا رحمان رحیم مہربان ہے اور بڑا عدل کرنے والا ہے انسان جو عمل کرتا ہے اللہ تعالیٰ اس دے عمل نو قبول کرتا ہے کسی دے عمل اور کسی دی محنت نو ضائع برباد نہیں کرتا بلکہ قرآن مقدس وچ اللہ تعالیٰ نے اعلان فرمایا ہے کہ جو کوئی ایک نیکی کرتا ہے اس دے بدلے چ میں اس نو 10 نیکیاں دا ثواب عطا کرے اس واسطے کوئی عمل کرن والا جدڑ عمل کریندا ہے اللہ تعالی اس دے عمل نو بہت ہی جلد اپنے دربار وچ شرف قبولیت عطا کر دے عمل کرنے والا کوئی بھی ہوگے چھوٹا ہے یا بڑا ہے امیر ہے یا غریب ہے عالم ہے جاہل ہے جوان ہے بڑھڑا ہے مرد ہے عورت ہے کوئی عمل کرنے والا جڑ عمل کرے تو اللہ تعالیٰ دی رحمت فوری طور تے اس دے عمل
اپنے دربار قبول کر لے۔ البتہ دو شخص ہیں کہ جنہاں دا کوئی عمل اللہ دے دربار قبول نہیں۔ پہلا وہ شخص جڑا اللہ نال شرک کرے دے، کفر دی حالت وچ بھی عمل قبول نہیں، کیونکہ وہ سرے تو کافر ہے۔ عمل دی قبولیت واسطے ایمان شرط، کافر دا عمل ہی قبول نہیں تے مشرک دا عمل ہی قبول۔ اور مشرک چونکہ اللہ تعالیٰ دی ذات دا بھی قائل ہے، اللہ دیاں صفتاں دا بھی قائل ہوندا ہے، اللہ دے نبیاں نو بھی منن والا ہوندا ہے، مگر اس دے خرابی یہ ہوندی ہے کہ وہ اللہ نال شرک کریندا ہے۔ اللہ دی عبادت دے وچ، اللہ دیاں صفتاں وچ اللہ دی مخلوق نو شریک کرے، ایسا آدمی اس دا کوئی عمل اللہ دے دربار وچ قبول۔ یہ میرا فتویٰ نہیں، یہ اللہ دے قرآن دا بیان ہے۔ اللہ کریم فرماندے جڑا آدمی شرک کرے، کفر کرے، وہ عمل جتنا بھی بڑا کرے، بظاہر بہت بڑا عمل کرے، لیکن اللہ دے دربار اس دے عمل دی کوئی ویلیو نہیں۔ اللہ نے فرمایا ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم، کہ مشرک چاہے اللہ دے گھر دی تعمیر کرے، ان یعمروا مساجد اللہ، اللہ دیاں مسجدوں دی تعمیر کرے، لیکن اللہ دے ہاں اس دا عمل قبول نہیں۔ شاہدین علی انفسہم بالکفر، کیوں؟ او شرک کر کے او کفر دی گواہی اتے پکا کھلوتا، اس واسطے او دا عمل قبول نہیں۔ اولئک حبطت اعمالہم، انہاں دے سب عمل ضائع۔ دوسری جگہ دے فرمایا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا، کہ اے او لوگ جنہاں اللہ دیاں آیاتاں دا انکار کیتا، جنہاں آیات دے وچ اللہ نے اپنی توحید دا ذکر کیتا ہے، اپنی وحدت دا بیان فرمایا ہے، انہاں آیات دا انہاں کے کیتا ہے؟ انکار کیتا ہے۔ کفروا بآیات ربہم ولقائہ، اور اللہ دی ملاقات دا انکار کیتا ہے، قیامت دے دن دا انکار کیتا ہے، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم دے دور دے جڑے مشرکان او شرک بھی کریں دے ہیں، کافر بھی ہیں، اور قیامت دے منکر بھی ہیں، آدن قیامت نہیں آنی۔ اس واسطے فرمایا جیڑا شرک کرے، اللہ دیاں آیاتاں دا انکار کرے اور قیامت دا منکر ہوئے، اولئک حبطت اعمالہم، انہاں دے تمام اعمال اللہ ضائع کر دیندا ہے۔ فلا نقیم لہم یوم القیامت وزنا، اللہ فرماندا ہے قیامت والے دن اسا انہاں دے کسے عمل دا وزن نہیں کرنا۔ ایک یہ بندہ جیڑا شرک کرنے والا ہے، اس دا کوئی عمل اللہ دے دربار وچ قبول نہیں۔ اور دوسرا ریاکار آدمی جیڑا وکھالے واسطے عمل کریندا ہے،
یا دنیا دے کسے مفاد تے غرض دی خاطر عمل کریندا ہے، شہرت واسطے عمل کریندا ہے، تعریف واسطے عمل کریندا ہے، جو لوگ میری تعریف کریں، لوگ اچھا مینو آکھیں، لوگ حاجی صاحب آکھیں، لوگ پکا نمازی آکھیں، لوگ مینو پکا دیندار آکھیں، لوگ صوفی نمازی حاجی آکھیں، لوگاں دے اندر میری عزت بن ونجے، میری شہرت ہو جاوے، میں دیندار مشہور ہو ونجا، حاجی مشہور ہو ونجا، پکا نمازی مشہور ہو ونجا، تہجد گزار مشہور ہو ونجا، جیڑا ریاکاری کرن والا بندہ ہے اس دا بھی کوئی عمل قبول۔ اللہ نے فرمایا کلذی ینفق مالہ رئاء الناس، او بندہ جیڑا اپنا مال ریاکاری دے طور تے خرچ کریندا ہے، ریاکاری میں نہ ہوندا ہے وکھالا، کلذی ینفق مالہ رئاء الناس، لوکاں نوں وکھاون واسطے مال خرچ کردا ہے۔ فرمایا ینفق مالہ رئاء الناس ولا یؤمن باللہ والیوم الآخر، اس بندے دا اللہ دے اتے ایمان بھی کوئی نہیں تے آخرت تے بھی ایمان بھی۔ اگر اللہ تے ایمان ہوندا تا اللہ نو راضی کرن واسطے عمل کرے ہا، آخرت تے ایمان ہوندا تا آخرت دے اجر تے جزا واسطے عمل کرے ہا۔ اے آدھا ہے میری شہرت ہوئے لوگاں نو وکھاون واسطے عمل کریندا ہے، لا یؤمن باللہ والیوم الآخر۔ اور اس بندے دے عمل دی مثال اللہ نے فرمایا فَمَثَلُهُ كَمَثَلِ صَفْوَانٍ عَلَيْهِ تُرَابٌ فَأَصَابَهُ وَابِلٌ فَتَرَكَهُ صَلْدًا۔ اس دے عمل دی مثال انجی آ رہے کہ جویں صحرا دے اندر پتھر ہوئے، صاف پتھر، تے اس پتھر دے اتے ریت جمی پئی ہوئے، پتھر دے اتے ریت جمی ہوئے تے تیز بارش آوے تے اس بارش دے نال او پتھر دالی ریت بالکل صاف ہو جاوے، پتھر ریت لڑ ونجے تے ختم ہو ونجے، جویں او پتھر صاف ہو جاندا ہے نا ریت کولوں تے مٹی کولوں بارش دے پانی دی وجہ تو اس بندے دا عمل قیامت والے دن اعمال نامہ انجے صاف ہو سی، اس دے اعمال نامے وچ کوئی عمل نہ ہو سی۔ کیوں؟ اے عمل کرندہ رہا ہے لوگاں دے وکھالے واسطے، بھاویں جتنا بھی اچھا عمل کرندہ رہے، جتنا بھی بڑا کیتا، سخاوتاں کیتیاں، حجاں کیتیاں، صدقے خیراتاں کیتیاں، جو کچھ بھی کیتا، مگر اس دا مقصد اللہ دی رضا نائی، لوگاں نو وکھاون آئی، اللہ اس دے عمل نو بھی قبول نہیں کریندا۔ باقی کوئی عمل بھی کریندا ہے اللہ دے دربار وچ، اللہ اس نو فوراً قبول کر کے تے اس نو کئی گنا بڑھا کے اجر عطا کر۔ اللہ فرماتا میں تو بڑا رحمان خدا ہاں، رحیم ہاں، بڑا مہربان ہاں، رؤوف ہاں، کریم ہاں، بڑا فضل کرنے والا، بڑی رحمت کرنے والا۔ تھوڑا عمل بھی کوئی کرے میری رضا واسطے میں اس نو کئی گنا بڑھا کے اجر عطا کرے نا۔ فرمایا ان اللہ لا یضیع اجر المحسنین، ان اللہ لا یضیع اجر المؤمنین، انا لا نضیع اجر من احسن عملا، ان اللہ لا یضیع اجر العاملین۔ عمل کرنے والے، احسان کرنے والے، ایمان لے آمن والے، انہاں دے عمل نو اللہ ضائع نہیں ہون دیندا، کسے دی محنت نو خدا پاک ضائع نہیں کریندا۔ جس وقت بیت اللہ تبدیل ہویا نا، قبلہ جس وقت تبدیل ہویا، کچھ عرصے واسطے جس وقت مسلمان مدینہ منورہ ہجرت کر کے گئے، اللہ تعالیٰ نے مسلمانوں نے حکم کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وساطت نال، اللہ نے فرمایا پہلے تو تسا جلے مکے چاہے تو بیت اللہ دی طرف منہ کر کے نمازاں پڑھ دے آئے، او بیت اللہ تھوڑا قبلہ ہا، ہن مدینہ منورہ آ گئے ہو، ہن بیت المقدس دی طرف منہ کر کے نمازاں پڑھیاں کرو، کیوں جو بیت اللہ جو اللہ دا گھر ہے، بیت المقدس بھی اللہ دا گھر ہے۔ بیت اللہ دی تعمیر کرنے والا
ابراہیم علیہ السلام اللہ دا پیغمبر تے بیت المقدس دی تعمیر کرنے والے سلیمان علیہ السلام اللہ دے پیغمبر، اس واسطے اس اللہ دے گھر دی بھی تعظیم تے تکریم دا تقاضا ہے، لہذا تسا ہن بیت المقدس دی طرح منہ کر کے نمازاں پڑھو۔ تقریباً 17 مہینے یا اس کم و بیش اللہ دے پاک نبی نے بیت المقدس دی طرح منہ کر کے نمازاں پڑھیاں، مگر نبی سونے دی دلی خواہش آئی جو اللہ پاک ایک قبلہ تبدیل کر کے تے بیت اللہ خانہ کعبہ میرا قبلہ بنا دے وے ہاں، کیوں جو او میرے ڈاڈے ابراہیم دا تعمیر کیتا ہویا، تے اللہ پاک نے اس خانے کعبے دی شان بھی قرآن پاک وچ بیان فرمائی۔ اللہ فرماتا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ دنیا دے اندر سب تو پہلا گھر جڑا اللہ دی عبادت دے واسطے بنایا گیا ہے، اللہ دے ذکر واسطے بنایا گیا ہے، اللہ دی بندگی بجا لاون واسطے جڑا سب تو پہلا گھر دنیا دے اندر بنایا ہوئے او خانہ کعبہ۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، او مکہ شریف شہر دے اندر بڑا برکت والا گھر اللہ دا بنایا گیا، تعمیر کیتا گیا، جس دے تعمیر کرن والے ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام نے جس اللہ دے گھر نو تعمیر کیتا ہے تے اللہ دا گھر بھی تعمیر ودے کرن تے نال نال اللہ کولوں دعائیں بھی ودے کرن تے آدن اللہ سائیاں ساڈی اس محنت نو قبول فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ تیری رضا واسطے اسا محنت کر رہے ہیں، تو راضی ہو جاویں، اللہ تو خوش ہو جاویں، اسا تیرا گھر پہ تعمیر کریں دے ہیں۔ مگر اللہ کسے مومن مسلمان دی نیکی اس وقت کارگر ثابت ہوندی ہے، اس دا عمل اس وقت مفید ہوندا ہے جب تیرے دربار وچ قبول ہوئے۔ تے جڑا بندہ بھاویں اللہ دا گھر ودا تعمیر کریندا ہوئے، اللہ دے رستے دے اندر صدقے خیراتاں ودا کریندا ہوئے، مگر اس دا عمل اللہ نو قبول نہ ہوئے، کہ اس دی خرابی دی وجہ تو کسے کمی تے کوتاہی دی وجہ تو بھاویں عمل جتنا بھی وڈا ہوئے اس دے واسطے اجر تے ثواب دا ذریعہ نہیں بن سکدا۔ اس واسطے ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام اللہ پاک کولوں دعا بھی ودے کرن، پتھر بھی ڈھوندے ودن، خانے کعبے دیاں دیواراں بھی کھڑیاں ودے کرن تے نال نال دعا بھی کر رہے ہیں، ربنا تقبل منا، اے پروردگار ساڈے اس عمل نو اپنے دربار قبول فرما، تیرے کولوں دعا ودے کر دیاں، انکا انت السمیع العلیم، تو ہی سنن والا ہے تے جانن والا ہے۔ اللہ ساڈے دلاں دے حال بھی جاندا ہے، ساڈے عمل نو بھی ویدا تے جاندا ہے، تیرے کولوں یہ دعا ہے، تیرے کولوں اپیل ہے جو سارے عمل نو قبول کر۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دی دل دی خواہش ہے جو میرا قبلہ بیت اللہ بن جائے، جی میں مکے دے اندر رہ کے اساں بیت اللہ دی طرح منہ کر کے نمازاں پڑھدیاں سے، اور مدینے پاک دے اندر بھی رہ کے خانے کعبے دی طرح منہ کر کے نمازاں پڑھاں۔ اللہ دے پاک نبی دل دے اندر خواہش رکھے ودل تے نال اللہ پاک دی رحمت کو امید ہے جو ایک دل ضرور آسی جو اللہ میریاں خواہشاں پوریاں کرے سی، میریاں مرضیاں پوریاں ہو جاسن، میرا قبلہ اللہ خانہ کعبہ بنانے دل دے اندر آرزو بھی ہے، اللہ دی رحمت کو امید بھی ہے۔ اللہ پاک نے جل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دل دی خواہش تے چاہت ویکھی، اللہ پاک نے اپنا حکم تبدیل کر دیتا۔
اللہ نے فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام۔ اے میرا سونا محمد، اے کائنات دا سید محمد، اے کائنات دا فخر پیغمبر، پہلیاں تے پچھلا دا امام پیغمبر، سارے نبیاں دا امام میرا سونا محمد پاک، یہ اگر تیری مرضی نہارے تب میں تیرا قبلہ تبدیل کر کے خانہ کعبہ بنا چھوڑ دا۔ نبی دی خواہش، نبی دی چاہت مرضی دے مطابق اللہ نے قبلہ تبدیل فرما دیتا۔ جلے قبلہ تبدیل ہویا مسلمانہ دے دل دے اندر ایک جناب دل دے اندر سوال پیدا ہویا، تے سوال ہے آئی جو پہلے تنسا بیت اللہ دی طرف نمازاں پڑھ دیا سے منہ کر کے اللہ پاک نے بیت المقدس بنا دیتا، تے وقتوں دے بعد اللہ نے بیت اللہ شریف قبلہ تبدیل کر دیتا۔ مسلمانہ دے دل دے اندر ایک خیال پیدا ہویا جو خبر نہیں جڑیاں نمازاں سا بیت المقدس دی طرح منہ کر کے پڑھیاں او اللہ دے دربار قبول بھی ہوئیاں یا کوئی او قبول بھی ہوئیاں یا کوئی نہ، یا انہاں دے دل ایک خیال پیدا ہویا جو اللہ کریم نے جلے بیت اللہ تبدیل کر کے بیت المقدس قبلہ بنایا تے کئی او بھی مسلمان جنہاں نو علم نہ ہویا تبدیلی دا، جڑے باہر کسے آبادیاں دے اندر وردے پیان او خانے کعبے دی طرح منہ کر کے انہی ہار نمازاں پڑھ دے رہ گئے، یا بیت المقدس تبدیل ہو کے جلے بعد دے اندر خانہ کعبہ بنیا قبلہ بنیا تے بعض مسلمانوں اس تبدیلی دا پتہ نہ چل سکیا تے او نہیں بیت المقدس دی طرح منہ کر کے نمازاں پڑھ دے رہ گئے، بعد دے اندر چر دے اندر جا کے انہاں نو پتہ لگا اس تبدیلی دا، انہاں دے دل دے اندر اشکال آیا جو لا علمی دی وجہ تو اساں بیت اللہ دی طرح منہ کر کے جڑیاں نمازاں پڑھیاں تے حالانکہ اللہ نے تا بیت المقدس قبلہ بنا دیتا، یا لا علمی دی وجہ تو اساں بیت المقدس دی طرح منہ کر کے نمازاں پڑھ دیاں، اللہ نے تولا پھیر کے بیت اللہ بنا دے، او نمازاں پڑھیاں ساڑیاں قبول ہیں نہیں یا کوئی؟ انہوں نے کی بن سی؟ اللہ پاک نے جواب فرمایا ان اللہ لا نضیع اجر المومنین اجر المحسنین، تے فرمایا اللہ تواڈے عمل نو ضائع نہیں کریندا، تواڈے ایماناں نو ضائع نہیں کریندا، تواڈیاں نمازاں پڑھیاں نو اللہ پاک ضائع نہیں کریندا، او وی نمازاں تواڈیاں قبول۔ مقصد ہے دوستو اللہ کسے دی محنت نو رائے گاں نہیں جان دے، بڑا رحمان خدا ہے، بہت بڑا رحیم ہے، چھوٹی حرکت کرے بندہ یا بڑی حرکت کرے اللہ دے دین واسطے کرے، اللہ دے خیر آیا جی آیا، او میاں تیرا عمل قبول ہے، بھاویں جڑی حالت دے وچ وی پیا کرنا ہے، بیمار بندہ بہ کے پیا نمازاں پڑھدا ہے اللہ فرماندا ہے قابل قبول ہے، معذور بندہ کرسیاں دے اوتے بہ کے نمازاں پیا پڑھدا ہے اللہ فرماندا ہے قابل قبول ہے، لیٹ کے نمازاں پیا پڑھدا ہے اللہ فرماندا ہے قابل قبول ہے، معذور بندہ جس کا وضو نہیں پیا رکدا اور روک نہیں سکدا بیماری دی وجہ تو وضو نہیں پیا ٹھہردا، اللہ پاک فرماندا ہے پڑھیا تیریاں نمازاں قابل قبول ہے، کیوں اس واسطے میں تا دل دے ارادے ویداں، دل دیاں نیتاں ویداں، تیرے دل دے اخلاص نو ویداں، تیرے دل دی رضا نو ویداں، جو تیرے دل دے اندر میں اللہ دی رضا کتنی عمل قبول ہے اگر دل دے وچ نیت صحیح ہے، انما الاعمال بالنیات، عملہ دا دار و مدار نیتاں ہوتے ہیں، بندے دی نیت ٹھیک ہے اللہ نو راضی کرنے واسطے عمل کر رہے ہیں، اللہ دی پسند مقصود ہے، اللہ دی خوشنودی مقصود ہے، آدھا ہے میں اس واسطے پہ عمل کرنا میرا اللہ خوش ہو جائے، میرا رب راضی ہو جائے، کوئی راضی ہوئے یا ناراض ہوئے، اگر اللہ نو راضی کرن دی خاطر دنیا ساری ناراض ہو جائے، اپنے ناراض ہو جان، پرائے ناراض ہو جان، کسی دی پرواہ نہ کرے، اللہ فرماتا ہے میری پسند نو ویکھے، میری رضا نو ویکھے، باقی دنیا دیاں ساریاں رضاواں چھڑ دے وے،
فرمایا او عمل حالے کریندا وداؤ سی جو میں فرشتہ نو آکساں عمل کیتا کوئی نہیں سے نیت کیتی بیٹھا نیکی لکھ دے ہو ارادہ بھی اللہ نیکی بنا کے اس دن اس نو لکھ چھوڑندا ہے اس دے اعمال نامے دے اندر، مگر شرط ہے جو دل دے وچ کہندی پسند مقصود ہوئے، اللہ دی پسند مقصود ہوئے، اللہ دی خوشنودی مقصود ہوئے، اللہ نو راضی کرنا مقصود ہوئے۔ اللہ فرماندا ہے بندہ میں تیرے چھوٹے عمل نو یا بڑے عمل نو نہیں ویدھاں، تیرے دل دے خلوص ہوئے، اور دل دا خلوص تاں دل لے چاہندا ہے جو دل دے اندر اللہ نال تعلق ہوئے، سچا تعلق ہو، محبت دا تعلق ہوئے، جویں آدھا ہے نا اللہ دے سوا کوئی دوسرا معبود نہیں، اللہ دے سوا کوئی معبود نہیں، عبادت دے لائق ہے خدا ہے، جویں اللہ دے سوا کسے دی عبادت دے لائق کسے نو نہیں سمجھیندا، اسی طرح اللہ دے سوا اپنے دل دی محبت دے لائق بھی ہور کسے نو نہیں سمجھے، عبادت دے لائق بھی ایک اللہ نو سمجھے تے خالص تے سچی محبت دے لائق بھی کہنو سمجھے ایک اللہ نو سمجھے۔ دنیا نال محبت کریندا ہے عارضی تے وقتی ہوئے، ایک عارضی سرسری درجے دی محبت کرے، دنیا نال تے دنیا دیاں چیزاں نال سچی اور دل دیاں گہرائیاں نال محبت کرے تا کہندے نال کرے اللہ نال کرے جس اللہ نے اس نو پیدا کیتا ہے، جس اللہ نے پیدا کیتا ہے، جڑا روزی دیون والا، نعمتاں دیون والا ہے، صحت دیون والا ہے، زندگی دیون والا ہے، جوانی دیون والا ہے، اکھاں دا نور دیون والا ہے، کناں دی سنوائی دیون والا ہے، اور جڑا دھڑکن والا دل عطا کرنے والا ہے، اور رگاں دے وچ چلن والا خون عطا کیتا ہے، جس نے ہزاراں نعمتاں دتیاں، اس نال سچی محبت، جدن اللہ نال سچی محبت ہو سی نا وقت جیڑا بھی کام کرے سی اے اللہ دی رضا ہستے کرے، جو میرا اللہ خوش ہوئے وہ عمل کراں جیڑا رب نو پسند آئے۔ اے دنیا دے جھوٹے محبوب ہوندے نا، محبوب لوگاں دے جھوٹے محبوب ہو تا محب تے عاشق جڑا ہے نا وہ تحفہ پیش کریندا ہے جڑا اس دے محبوب نو پسند ہوندا ہے، کہ اس چیز نو میرا محبوب پسند کریندا ہے، آج میں اپنے محبوب نو تحفہ پیش کراں، اس چیز دا گفٹ پیش کراں، کیوں؟ اس واسطے جو اس نو اے پتہ ہے جو میں اپنے محبوب دی پسند دی چیز لے ویساں تا وہ خوش ہو سی، تے جہندا محبوب اللہ ہے، جہندے دل دیاں محبتاں کہندے نال جڑی ہوئیاں، اللہ نال جڑی ہوئیاں، او عمل کریندا ہے جڑا عمل اللہ نو پسند ہوندا ہے، اور کدی بھی اللہ دے پسند دے خلاف وہ نہیں چلدا، کیوں؟ اس نو پتہ ہے جو کہ نہیں میں اے عمل کیتا تا میرا محبوب اللہ ناراض نہ تھی وئی، میرا رب ناراض نہ ہو جائے، اس واسطے وہ دنیا دی رضا یا ناراضگی نو نہیں ویدا، اس دی پرواہ نہیں کریندا، البتہ اپنے اللہ دی رضا ناراضگی نو سامنے ضرور رکھدا ہے، جو او عمل کرنا ہے جس عمل نو میرا اللہ پسند کرے، تے او عمل نہیں کرنا جس عمل نو اللہ پسند نہ کرے۔ اس واسطے جدن یہ چیز دل لے چاندی تو پھر ہر عمل اللہ دی رضا دے مطابق ہو جا، تے جدن اللہ دی رضا دے مطابق ہوئے تو اللہ فرماندا ہے وَتُ اس بندے نو میری طرفوں ایک انعام ملدا ہے، کیا شے ملدی؟ میری طرفوں انعام ملدا ہے، تو او انعام ایسا ملدا ہے جو او جیا انعام نہ دنیا وچ تے نہ آخرت دے وچ، حتیٰ کہ جنت دے وچ بھی او جیا انعام نہیں جڑا اللہ اس بندے نو انعام عطا کریندا ہے جڑا ہر کم اللہ نو راضی کرن واسطے۔ ویکھو نا اساں لوگ نماز پڑھدے ہاں بھئی جنت مل سی، ٹھیک ہے، نماز روزہ رکھدے ہاں جنت مل سی، حوراں مل سی، کہ نوکر چاکر ہو سن، جنت دے باغ ہو سے، تے اللہ دا وعدہ یہ قرآن پاک
اللہ فرماتا ہے عمل کرے سو اس دا اجر تے اس دی جزا تانوں جنت دی شکل جنت دی صورت عطا کرے سا تے جنت دی وچ کیڑی شے میں تیار کیتی ہے اللہ فرماتا ہے جو تساں چاہو او تانوں جنت وچ ملے سی جو تہاڈا دل لگ سی جو تھوڑی خواہش ہو سی تھوڑی ہر خواہش جنت وچ پوری ہو سی تو مومن مسلمان اکثر تو وہ ہے نا جڑے جنت دے حصول واسطے عمل کر رہے ہیں اور رات نو اٹھ کے تہجد بھی پڑھ دیں جنت ملے صدقے خیرات بھی کر دیں جنت مل جائے اور یا مقصد یہ ہوندا ہے جو اللہ پاک اسانو جہنم کولو بچائے اس واسطے نیک عمل کر رہے ہیں جہنم کولو جہنم دے عذاب کولو بچ جاں تے کچھ او بھی ہے نا جڑے آدھے نا جنت تا ملنی ہے جڑا نیک عمل کرنے والا ہے جنت تا اس نو ملنی ہے مومن نو مگر میں تا عمل کرے نا جو میرا اللہ راضی تھی تھوڑا فرق ہے نا جنت تا ملنی ہے مگر صرف نیت تے ارادے دا فرق ہے او آدھے میں ہر عمل کرے نا اللہ نو راضی کرنے واسطے میرا رب خوش ہو جائے نماز اس واسطے پڑھدا اللہ خوش ہو جائے روزہ اس واسطے پہ رکھدا میرا اللہ خوش ہو جائے اس نے دنیا دے مینوں بے شمار نعمتاں نال نوازے ہے میں بھی او عمل کرے سا جس دے اللہ خوش ہو سی جنت ملنی ہے مگر اس دا اخلاص اعلیٰ درجے دا ہے اس دا اخلاص بہت ہی اعلیٰ درجے دا ہے جڑا آدھا ہے میں ہر او عمل کرینا جس عمل دیتے میرا اللہ راضی ہو جائے اللہ کریم فرمائیں جڑا دنیا دے اندر ہر عمل اس واسطے وعدہ کرنا ہے تاکہ میں اللہ راضی ہوں جہاد ودا کریں لے گھوڑا دیا کنڈاں تے سوار ہو کے سردیاں دا موسم میں یا گرمیاں دا موسم میں اللہ دے رستے میں جہاد ودا کریں لے یا اپنے وطن نو چھوڑ کے بے وطن ہو کے پردیس دے اندر گیا ودا ہے تاکہ اللہ راضی ہو جائے ایک کافران دا ملک ہے اتھے میں توحید تے عمل نہیں کر سکتا اللہ دے دین دے تے عمل نہیں کر سکتا اپنا وطن چھوڑ دیندا ہے اپنا دیس چھوڑ دینا ہے برادری چھوڑ دینا ہے قوم قبیلہ چھڑ دینا ہے جو برادری میری ساری کافران تے مشرکان دی برادری خاندان سارا مشرکان والا شہر تے آبادی ساری مشرکان دی بری ہوئی اتھے میں ایمان نو سلامت نہیں رہ سکتا اللہ دے دین واسطے اللہ دی رضا واسطے وطن چھوڑی ودا ہے نمازاں پڑھدا ودا ہے رات نو سردیاں دیاں راتاں دے اندر اٹھ کے ٹھنڈے پانی نال وضو کر کے تہجد ودا پڑھدا ہے قیام اللیل ودا کردا ہے مقصد ہے جو میرا اللہ راضی ہو جائے اللہ پاک فرماندا ہے جڑا بندہ میری رضا واسطے ودا مشقتاں تے تکلیفاں برداشت کردا ہے میں اس بندے نو او انعام عطا کرنا جڑا انعام اس دی مثال نہ دنیا تے مل سکدی ہے نہ جنت وچ مل سکدی یہ تا وجہ ہے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین جلے اس عمل دی فضیلت دا پتہ لگا جو جڑا عمل اللہ نو راضی کرن واسطے کیتا ونجے او سب تو اعلی عمل ہوندا ہے سب تو اکمل عمل ہوندا ہے سب تو اللہ نو محبوب تے پیارا عمل ہوندا ہے جڑا محض اللہ دی رضا واسطے کیتا ونجے اس واسطے انہاں اپنے دل دے وچوں ساریاں محبتاں ختم کر دتیاں ساریاں غرضاں ختم کر دیتیاں سارے مقصد تے سارے مفاد ساریاں غرضاں مکا کے اپنے دل دے اندر ایک چیز رکھیے او کیڑی اللہ دی رضا ہے اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ پاک نے فرمایا او دنیا والو ساری دنیا دا امام میرا محمد الرسول اللہ ساری دنیا دا فخر میرا محمد الرسول اللہ ساری دنیا دا سید میرا محمد پاک میرا محمد سونا ہوئے یا میرے نبی دے منن والے میرے نبی دے شاگرد ہوئے والذین معه او
لوگ جڑے میرے پیغمبر دی صحبت دے وچ آ گئے، میرے پیغمبر دے مقتدی بن گئے، میرے پیغمبر دے شاگرد بن گئے، میرے نبی دے سنگی بن گئے، میرے نبی دے دوست بن گئے، جڑے لوگ میرے نبی دے ساتھی بنے، ہجرت دے ساتھی، جہاد دے ساتھی، وطن دے ساتھی، سفر دے ساتھی، حضر دے ساتھی، والذین معہ، او لوگ جڑے ہر حال دے اندر میرے نبی دے نال رہے۔ یہ تھوڑا شرف ہے، یہ تھوڑی سعادت ہے۔ اور جڑا کہ پیر دا مرید ہوئے لوگ آدھن بڑا جناب علی خوش بخت ہے، اے فلانے پیر دا مرید ہے، فلانے عالم دا شاگرد ہے، فلانے مفتی دا مقتدی ہے، بڑی سعادت ہے۔ تے جڑے لوگ نبی دے مقتدی بنے، نبی سونے دے شاگرد بنے، نبی دے جڑے ساتھی اکھلائے، جنہاں نو اللہ نے نبی دا ساتھی آکھیا، نبی دا دوست آکھیا، کتنی بڑی سعادت ہے۔ اللہ دا قرآن آدھا ہے محمد الرسول اللہ والذین معہ، او لوگ جڑے نبی دے نال رہے، اشداء علی الکفار، انہاں دے اندر بڑے کمال پیدا ہوئے، بڑیاں خوبیاں پیدا ہوئیاں، بڑیاں صفتاں انہاں دے اندر آئیاں، بڑیاں سونیاں اداواں انہاں دیاں اللہ کریم نے ذکر کیتیاں۔ اللہ فرماندا ہے پہلی ادا، پہلا کمال، پہلی خوبی تے پہلی صفت میرے نبی دے یاراں دیے، اشداء علی الکفار، کافراں دے مقابلے دے اندر بڑے سخت ہیں، کافراں دے مقابلے سبحان اللہ۔ اے قرآن ہے، نبی پاک دے صحابہ دیاں صفتاں بیان ہویاں تے انہاں صفتاں وچوں سب تو پہلی صفت، انہاں صفتاں وچوں سب تو پہلی صفت اللہ نے جیڑی ذکر کیتی ہے وہ کیڑی ہے؟ اشداء علی الکفار، کافراں دے مقابلے جو سخت ہیں۔ کیا مطلب؟ اللہ پاک فرماندا ہے اتنے سخت کافراں دے مقابلے دے اندر باویں پیو کافر ہوئے اس دے نال بھی ان دا تعلق نہیں رہندا، باویں سکا بھرا کافر ہوئے اس دے نال بھی بیکاٹ کر دیندے ہیں، باویں سکا چاچا تے ماما کافر ہے اس دے نال بھی لا تعلقی دا اظہار کر دیندے ہیں۔ تعلق تا صرف ایمان والا نال رہندا ہے، کافراں نال انہاں دا کوئی واسطہ، کوئی محبت دا رشتہ، کوئی تعلق انہاں دا باقی نہیں رہندا۔ اشداء علی الکفار، کافراں دے مقابلے سخت۔ تے دوسری صفت فرمائی رحماء بینہم، آپس دے اندر نرم دل۔ یہ بھی ایک صفت ہے، خوبی ہے مومن دی، مسلمان آپس دے وچ محبت کریں، یہ بھی انہاں دی ایک صفت ہے، انہاں دے اندر ایک سونا عمل ہے، انہاں دی ایک بہترین، انہاں دی ایک شان ہے جو آپس دے وچ محبت پیار ہوئے، ایک دوے واسطے ایثار ہوئے، ایک دوے واسطے قربانیاں ہوئے، ایک دوسرے دے حق وچ محبت، ہمدردی، خیر خواہی دا جذبہ ہوئے۔ اللہ پاک نے صحابہ کرام دی عبادت دا ذکر بعد وچ کیتا ہے، رکوع دا ذکر بعد وچ کیتا ہے، سجدے دا ذکر بعد وچ کیتا ہے، ذکر اذکار دا ذکر بعد وچ کیتا ہے۔ صحابہ دیاں تعریف دے اندر سب تو پہلی صفت جڑی بیان کیتی ہے کافراں دے مقابلے سخت ہونا تے آپس دے وچ نرم ہونا۔ اشداء علی الکفار رحماء بینہم، آپس دے اندر نرم دل، آپس دے اندر شیر شکر، آپس دے اندر محبت پیار۔ تے تیجے نمبر تے فرمایا تراہم رکعا سجدا۔ اللہ پاک نے فرمایا اے میرا محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جلے بھی تو ننو بیک سے تراہم رکعن سجدہ، کہلے رکوع وچ کھلوتے ہو سنتے، کہلے سجدے وچ پائے۔ اللہ واللہ رکوع دا بھی ذکر کیتا سجدے دا، مگر اے عمل پیچھے تے پہلے اشداء،
اس دا مطلب یہ نکلیا جو رکوع کرنا اتنا اوکھا نہیں، اللہ دے سامنے سجدے کرنے اتنے مشکل نہیں جتنا مشکل ہے کافر بھرا نو چھوڑ دیونا، مشرک بھرا نال تعلق ختم کر دیونا، یا اس حد دے نال رکھنا جو چلو ایک دنیا داری دی حد تک ہوئے مگر او قلبی محبت نہ ہوئے، قلبی تعلق مشرک تے کافر نال پیدا نہ کرے، اے مشکل بات ہے، اس دے نال رشتہ نہ کرے، اس دے نال ناتا نہ رکھے، اس دے نال جناب دل دی محبت تے دل دا پیار بھاویں بھرائے تے بھاویں سکا پیو بھی ہوئے۔ اللہ تعالیٰ نے قرآن میں فرمایا نا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ فرماتا ہے اپنی امی جان دا خاص خیال رکھا کرو، کیوں؟ اس نے بڑیاں تکلیفاں نال تھانو پالیا تے وڈا کیتا اور تہاڈی حفاظت کیتی، تھانو خوراکاں دتیاں اور تہاڈا خیال رکھا۔ وَذَاتُهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ، 2 سال تک تھانو اپنی چھاتی نال لا کے تے دودھ پلائی رکھا۔ فرمایا انشکر لی ولے والدیک، میرا بھی شکر ادا کرو تے اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کیتا کرو۔ انشکر لی ولے والدیک، سبحان، کئی مقام اللہ پاک نے یہ بڑا عجیب انداز نال ذکر کیتا ہے، اسے ترتیب نال پہلے عبادت دا حکم کیتا ہے تے اس تو بعد ماں باپ دے نال احسان دا حکم۔ مطلب ہے 2 چیزاں اللہ نے ذکر کیتی ہیں، ایک حقوق اللہ دا ذکر کیتا ہے تے وقت حقوق العباد دا ذکر کیتا ہے۔ حقوق اللہ وچوں سب تو پہلا حق اللہ دی عبادت دا ہے اور حقوق العباد وچوں سب تو پہلا حق ماں باپ دی خدمت ہے۔ اس واسطے فرمایا ماں باپ نال احسان کرو، انشکر لی ولے والدیک الی المصیر، میرا بھی شکر ادا کرو، ماں باپ دا بھی شکریہ کیتا کرو۔ اللہ نے فرمایا کیوں الی المصیر، کیوں جو ایک دن تو میرے پاس لوٹ کے آمنے، اپنے عملاں دی اجر تے جلا ان تانوں حاصل ہونی، اس واسطے ماں باپ دا شکر ادا۔ اگلی آیت وچ فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ تشرک بی ما لیس لک بہ علم فلا تطعهما، خبردار خبردار اگر تواڈے ماں باپ تانوں شرک دی طرف لے کے جانا چاہیں، خبردار انہاں دی یہ گل نہیں مننی۔ ان جاہداک، کوشش کریں تانوں، آخر میں اگر ماں آکھے میں 32 دھارا نہ بخش سائیں، یہ دربار تے میرے نال عرس تے حاضری واسطے نہ آسے، میں 32 دھارا تینوں نہیں بخشنیاں۔ باپ آکھے میں کدی بھی تینوں اپنا حق نہیں بخشنا، اگر مینوں پیو سمجھیندا ہے تا آ دربار دے اتے آ کے اتے منت نظر نیاز یا کوئی شرکیہ کم عمل آکھے، اللہ فرماندا ان جاہداکا، چاہے جتنا بھی زور لاون پہ اللہ ان تشرک بھی، کہ تو میری ذات نال شرک کرے، اللہ فرماندا ہے انہاں دی کدی بھی گل نہ مننے۔ لا تطعهما وصاحبهما فی الدنیا معروفا، دنیا دے کماں دے اندر انہاں نال احسان بے شک کر، انہاں نال محبت بے شک کر، دنیا دی حد تک کر، مگر شرک دے اندر انہاں دی گل نہیں مننی۔ تو مقصد ہے گل ادھوری راندی پہ ٹائم اوور تھی گیا۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دے صحابہ کیا کہنے، انہاں دے رکوعاں دے اندر مشغول، سجدہ دے اندر مشغول، کافر نال بیکاٹ، اپنا آپس دے اندر محبت تے پیار، اے سارے عمل بڑے عزت والے بڑے شان والے۔ فرمایا تے اے سارے عمل کر کے اللہ کولوں چاہندے کیڑی چیز؟ اللہ کولوں کے چاہندے؟ یہ ساریاں محنتاں، ساریاں کوشاں، ہجرتاں، جہاد، انفاق، ہاں جی، اور محبت تے پیار تے عبادتاں تے ذکر تے ریاستاں چاندے کین؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ دا فضل چاندے تے اللہ دی رضا چاندے، اللہ دا فضل تے اللہ دی، اللہ خوش ہو جائے،
اللہ راضی ہو جائے. دو چیزاں انہاں دا مقصود ہیں, ایک اللہ دا فضل مقصود ہے, ایک اللہ دی رضا مقصود ہے. فضل دی تشریح انشاءاللہ وقت کسے موقع تے اج چونکہ موضوع اللہ دی رضا والا صحابہ کرام دا مطمع نظر مقصود زندگی ہر عمل دی روح اگر ہے تو او اللہ دی رضا ہے. اللہ فرماندا ہے جیڑا دنیا دے اندر میری رضا چاہے میں اس نو ایسا انعام دینا جو اس دی مثال نہ دنیا تے نہ آخرت. تے او دساں چا مختصر او میں دس رہا او انعام ہے. اللہ فرماندا ہے جلے جنتی آسن نہ جنت دے وچ تے ساری جنت میں آکھساں اے ساری تھوڑی جی اے سب جنت تھوڑی ہے, کوئی بدلہ اس دا اور کوئی نہیں. صرف بدلہ ایو ہے تساں دنیا تے ایمان تے عمل اختیار کیتا, ہر عمل میری رضا واسطے کیتا. اج جنت پہ دینا جلے جنتیو اپنیاں رہائشاں جنت دے وچ بنا کے تے آرام دی زندگی گزارنی شروع کر دے سن. اللہ پاک مخاطب کرے سی جنتیاں نو, او جنتیو آسن لبیک یا اللہ یا رب اسا حاضراں بلاوا آ گئے. اللہ سائیاں کے حکم ہے؟ اللہ فرماسی حکم کوئی نہیں, جڑے حکمان ہو دنیا تے گزار آئے ہو پورے کر رہے ہو. اج جنت دے وچ تانوں حکم کوئی نہیں. میں اس واسطے پیا تانوں بلیندا, میں اللہ پاک اے چاہنا جو تانوں ایسی چیز عطا کراں جڑی پہلے تانوں نہیں دتی, جڑی پہلے عطا نہیں کیتی. اللہ پاک نے جنتی آکسن اللہ سائیاں او کیڑی شے جیڑی تے سانوں دتی کائی نہیں. ہر چیز جنت وچ موجود ہے. اللہ پاک نے فرماونا ہے ہن تھانوں او عطا پیا کرے نا جیڑی چیز پہلے جنت وچ تھانوں نہیں مل سکی. تے اے ساریاں نعمتاں تو اعلی نعمت ہے. اللہ او کیڑی؟ اللہ فرماندا ہے اج میں تھانوں اپنی رضا پہ عطا کر, آج میں راضی ہو گیا تھوڑے ہوتے اور انج راضی ہویا جو ہون کدا بھی ناراض نہ تھی. دنیا دے بھی اللہ اپنے بندہ تے راضی ہوندا ہے, مگر خطرہ ہوندا ہے جو کوئی کم ایسا تھی ونجے جو اللہ ناراض نہ ہو جائے. اللہ نے جنت دے وچ اعلان کرنا ہے جنتیو موجاں مانو ہن میری رضا تواڈے اوتے آ گئی ہے تے ہن کدا بھی ناراض نہ ہوساں. اللہ فرماندا جیڑا مینوں راضی کرن دی کوشش کردا رہیا ہے نا میں ہن انج کر کے راضی ہونا جو کدا بھی ناراض نہ ہوساں. اللہ مدد ثم قال سبيلك أقوام غير